یہ جڑا کچھ عزیز سوال کر رہے ہیں کہ نبی پاک علیہ السلام دی اگر 4 صاحبزادیاں صاحب تو پہلی ہستی دی شادی اتنی عمر وانج بن دی ہے تو یہ کیویں ہو سکتا ہے؟ یہ سوال سب تو پہلے یہ ہو جائے ذاکر دوست ساڑھے اتنے نہ کریں، یہ سوال اپنے گھر وچ بیٹھ کے حل کریں۔ سب تو بڑی اہل تشیع دوستاں دی سب تو بڑی جڑی حدیث پاک دی کتاب ہے وہ ہے اصول کافی۔ اصول کافی دی 3 جلد، اس دے وچ باب مولد النبوی علیہ السلام، اس دے تحت دیکھو علامہ محمد بن یعقوب رازی کلینی جڑے 329 ہجری فوت ہو رہے ہیں واضح لکھ رہے ہیں فولد لہ علیہ السلام منہا اے من سیدہ خدیجہ السیدۃ زینب والسیدۃ رقیہ والسیدۃ ام کلثوم قبل المبعث والسیدۃ فاطمہ سلام اللہ علیہا بعد المبعث، کہ خاص نبی علیہ السلام دی 4 صاحبزادیاں منہا اے من سیدہ خدیجہ، سیدتنا طاہرہ خدیجہ الکبریٰ ام المومنین رضی اللہ تعالی عنہا وچوں پیدا ہوئیاں، سیدہ زینب، سیدہ رقیہ، سیدہ ام کلثوم قبل المبعث نبی علیہ السلام دے اعلان نبوت تو پہلے، والسیدۃ فاطمہ بعد المبعث، اور حضور سیدہ خاتون جنت سلام اللہ تعالی علیہا اعلان نبوت تو بعد۔ اچھا اس تو پہلے جڑی کتاب ہے قرب الاسناد جڑی سیدنا امام الائمہ میرے آقا کریم دے دل دی راحت اپنے دور دی اتنی بڑی ممتاز ہستی حضرت سیدنا امام الائمہ امام ابو محمد سیدنا امام حسن عسکری رضی اللہ عنہ دے جڑے صاحب اور صحابین علامہ ابو العباس عبداللہ بن جعفر حمیری انہاں دی کتاب ہے قرب الاسناد، اور وہ ساری روایات امام حسن عسکری دی وہ مسعدہ دے کول روایت کر رہے ہیں، وہ جناب کر رہے ہیں حضرت سیدنا امام جعفر صادق نے، وہ امام محمد الباقر رضی اللہ عنہ امام باقر رضی اللہ عنہ نے فرمایا سارے آقا کریم علیہ السلام دی 4 پیاری صاحبزادیاں، سیدہ زینب وہ حضور ام المومنین دے بھانجے سگے بھانجے، حضرت سیدہ خدیجہ دی چھوٹی ہمشیرہ، حضرت حالہ بنت خویلد اسدیہ دے بیٹے ابو العاص ابن ربیع حضور ام المومنین دے بھانجے، فرمایا بات حضرت عثمان محبوب دے بھانجے کیونکہ محبوب دی سگی پھپھیر عروہ بنت قریظ دے پتر حضرت عثمان غنی انہاں دے وہ محبوب دے بھانجن یکے بعد دیگر 2 صاحبزادیاں، ساڑھے ڈاڈے علی پاک دے عقد وچ محبوب دی لاڈلی ترین صاحبزادی صاحبن وقت انہاں دی اولاداں دے تذکرے امام محمد الباقر بھی فرمائندے امام جعفر صادق بھی فرمائندے محبوب دیاں 4 پیاری صاحبزادیاں۔ اچھا بھائی اہل تشیع دے علامہ ملا باقر مجلسی دی حیات القلوب چاہو کہ ہن کتاب موجود ہے میرے کول منتہی الاعمال شیخ عباس قمی اصفہان خیابان ذوی القرباد ایڈیشن ہے میرے کول، اودی پہلی جلد صفحہ 9 تے دیکھو 4 صاحبزادیاں، تنقیح المقال مامکانی 4 صاحبزادیاں، رجال کشی 4 صاحبزادیاں، اہل تشیع دے 98% علماء ہن بھی یا پہلے دن کے ساڈے محبوب دیاں 4 مقدس نورانی صاحبزادیاں ہن بھی چاروں سیدہ خدیجہ الکبریٰ ام المومنین دے وچوں ہیں۔ ہوں آصف علوی صاحب فرمائندے شیعہ ذاکر کہ بھائی پیاری صاحبزادی صاحبہ جی اڈڑ پیدا ہوئیاں، اڈڑ نہیں پیدا ہوئیاں جدوں دے تو حساب لے کے تے سنیاں نو پریشان کیتی ودائیں، اڈڑ نہیں پیدا ہوئیاں، تو سانو ٹائم عطا کر ٹھیک ہے، اور بیٹھ سارے سامنے اساں ایک بھی سنی کتاب نہ رکھسوں، میں طالب علم دی گارنٹی نے مسئلہ اتنا پکا اور واضح میں علماء اہل تشیع دی کتاباں دی چوں واضح ایک حوالہ سامنے رکھساں، خود پڑھائے اور وہ ذاکر صاحب بھی خود پڑھے مہربانی کر کے کہ محبوب علیہ السلام 25 سال دی عمر میں حضور ام المومنین 40 سال دی عمر مبارک چن پہلے سال دے اختتام تے محبوب دی پہلے صاحبزادہ صاحب پیدا ہوئے سیدنا قاسم جنہ دی وجہ تو آپ دی کنیت ہے سیدنا ابو القاسم، اگلے سال پیدا ہوئے تو محبوب دی پہلی صاحبزادی صاحبہ سیدہ زینب پیدا ہوئے، اگلے سال سیدہ رقیہ پیدا ہوئے، اگلے سال وچ ایک سال دا وقفہ ہے، اگلے سال سیدہ ام کلثوم، وقت محبوب دے فرزند پیدا ہوئے سیدنا عبداللہ جنہ دا لقب طیب و طاہر، اور وقت پیدا ہوئے حضرت وقت پیدا ہوئے سیدنا ابراہیم رضی اللہ عنہ، اور وقت حضور ام المومنین رضی اللہ تعالیٰ وصال 3 سال بعد ہجرت۔ ہن گزارش ہے جس وقت شادی دے دوجے سال سیدہ زینب رضی اللہ تعالیٰ پیدا ہو رہی ہیں تے 15 سال بعد اعلان نبوت دے وقت محبوب دی بڑی صاحبزادی صاحبہ دی عمر مبارک جڑی آئی وہ 13 اور 14 سال دے درمیان دے وچ آئی، صاحبزادہ صاحب 14 سال دی عمر مبارک دین، سیدنا قاسم بچپن وصال فرما گئے زندہ روینا تا اعلان نبوت دے وقت چونکہ محبوب دی شادی نو 15 سال ہو گئے ہیں، شادی دے پہلے سال پہلا فرزند سیدنا قاسم پیدا ہوئے وہ 14 سال دے ہوئے نا، صاحبزادی صاحبہ اگلے سال وہ پکیاں 13 سال دی عمر مبارک چن محبوب دے پہلی وحی نازل ہوئی تھا۔ گل سمجھ رہے ہو؟ نکاح دے احکام آ رہے ہیں سن 2 ہجری دے وچ، پہلے منع کوئی نہ آئی، حضور ام المومنین نے قائدہ اظہار حضور میں اپنی بچی اپنے بھانجے دینا چاہنی ہوں تو سیدہ زینب رضی اللہ عنہ جس نے عقد ہویا ہے وہ 16 سال دی عمر مبارک چن محبوب دے اعلان نبوت 3 سال آئی، جس وقت محبوب دی بڑی صاحبزادی صاحبہ دی شادی ہوئی ہے اس وقت وہ 16 سال دی عمر مبارک دی چن پیاں۔ یہ میں سنی کتاب بتا دیا، میں تو 20 اہل تشیع بھائیاں دی کتاباں دے حوالے بیٹھا دینا، ٹھیک ہے جی۔ ہن 16 سال بچی دی شادی ہو سکتی ہے کہ کوئی نہیں ہو سکتی؟ حکومت آدھی 18 سال ہی کرو، تو سارے ہوتے نہیں جی 16 سال رکھو بچی دی عمر، انہیں ہوتا پہ نہیں، مولوی فضل الرحمان صاحب کے آدن بار بار، ٹھیک ہے بھائی تو بالکل ٹھیک عمر مبارک ہے۔ اس تو بعد اگلی صاحبزادی صاحبہ تو وہ محبوب دے اعلان نبوت 12 سال دی عمر مبارک چن، اگلی صاحبزادی صاحبہ محبوب 11 سال دی جس نے محبوب نے اعلان نبوت فرمایا ہے۔ یہ جڑیاں اعلان نبوت دے وقت 12 تے 11 سال دیاں بالترتیب 2 نورانی صاحبزادیاں، انہاں دے بارے آپ دے چچا ابو لہب جائے محبوب دی ولادت دی خوشی آ کے اپنی کنیز حضرت سبیبہ تک آزاد کی تھی۔ ابو لہب نو پہلے بڑا پیار ہے،
محبوب دے ڈاڈا تھا وقتی 2 مہینے صبر کر ویندے نے چچا ابو لہب نہیں صبر کنو اپنے بھرا عبداللہ نال محبت اتنی محبوب دے ابا جان نال یہ بات اپنے یارن نال ہوئے کتنا فاصلہ ہے جناب حنین پار کر کے مرنا پوندا ہے قبیلہ بنو سعد دے وچ حوازن دی طرف یہ چلے آ گھوڑیاں دے تحفے طائف اما حلیمہ انہاں دے شوہر حارث بن عبد العزیٰ السعدی واسطے حضرت اما حلیمہ دے بیٹے بیٹیاں حضرت شیمہ اور محبوب واسطے اتنے کپڑے اتنی چیزاں لے کے چلے آ اور جناب آ کے اما حلیمہ دی حویلی تے پہنچیا زور زور نال آکھیا میں ابو لہب ہاں میرا بھتیجا جلدی کرو نہلاؤ اور میری ملاقات دے واسطے تیار کرو 2-4 قدم چاویا ٹریا اس بعد آکھا ونجا جی ادخل آ ونجو اسا پیارے بچے نو کپڑے پوا چھوڑے یہ دوڑدا چ صبر ہی نہ ہویا ابو لہب کولو اج بھی سیرت ابن ہشام کتاباں چ لوریاں موجود ہیں ابو لہب آندے ہی محبوب نو چا گھنیا اما حلیمہ یا انہاں دے بچیاں کول وصول کریا سینے نال چپٹاویا جال چومن لگ ونجا اور ایڈا بے خود ہو ونجا کہ اپنے تے کنٹرول ختم محبوب نو چا کے اما حلیمہ دے ویڑے چ بھجنا شروع کر دیویا اور اشعار کدے اپ دی اکھاں چومیا کدے ہونٹ چومیا کدے رخسار پیشانی اور بد ایسے ایسے اشعار تے لوریاں پڑھیا جدے وچ محبوب دے ہونٹاں دے حسن و جمال دا رخسار بڑی بے پناہ اس محبت آئی محبوب دے اعلان نبوت بعد دشمن بنائے پہلے ابتدا دے وچ اعلان جویں اللہ نے محبوب نو بیٹیاں دتیاں 5-6 سال دیاں ہویاں اڈوئی دے پتر عتبہ وغیرہ 5-6 سال دے اس آکھا جی اے 2 بچیاں تے میں محبوب دیاں اپنے بچیاں الل اعلان اس نے محبوب نے تو نہیں اعلان کیتا اس اظہار کیتا اعلان کر دیتا جس لے دے خلاف سورہ تبت یدا نازل ہوئی دشمنی دی وجہ تو اس آکھا چونکہ اس وقت اگر کہیں دی بالڑی جڑی اجے نہ منگنی ہوئی ہے نہ نکاح ہویا ہے نہ رخصت ہو کے آئی ہے صرف نسبت ہی قائم ہویا نا تو مکہ مکرمہ دا حساس معاشرہ تے اگر کہیں دی بچی دا انکار ہو پویا او پورے خاندان واسطے بڑی پریشانی دا معاملہ بندا ہے اس نے نبی علیہ السلام نو ٹیز کرن واسطے نسبت خود طے کیتی آئی تے جناب دشمنی تو بعد اس نے کیا کیتا جی میں نہ گھنسا تیریاں بیٹیاں اپنے بالا واسطے اس اپنی طرف بڑا غم تکلیف پہنچاون دی کوشش کی تھی تو بھائی نہ کوئی نکاح ہویا نہ ابو لہب دے بچیاں دے نال نہ کوئی انگیجمنٹ اور منگنی آئی نہ نبی علیہ السلام نے کوئی اعلان اس خود دی جویں محبت کردا ائی اعلان کیتے ہیں خود ہی دستبردار ہو گیا اور محبوب کریم علیہ السلام نے انہاں کریم ہستیاں دی شادیاں حضرت عثمان غنی رضی اللہ تعالی سیدہ رقیہ رضی اللہ تعالی او جس نے محبوب دی شادی تے 3 سال وچ پیدا ہو رہی ہیں تو 15 سال بعد اعلان نبوت دے وقت سیدہ رقیہ 12 سال دی عمر مبارک دی حضرت عثمان 8 قدیم الاسلام ہستیاں دے چن اس تو ہی بعد ون کے نکاح پہ ہوندا ہے محبوب دے بھانجے حضرت عثمان نال تے جس لے سیدہ رقیہ دا بھی نکاح حضرت عثمان نال ہویا ہے تا اس وقت وہ بھی 16 سال دی عمر مبارک چن اور وقت محبوب علیہ السلام نے جس وقت حبشہ دی طرف بھیجا تو محبوب دی صاحبزادی صاحبہ سیدنا عثمان دے نال اس وقت آپ دی اس صاحبزادی صاحبہ دی 15 سال اعلان نبوت تے 5-6 سال ہن ہوئے کھروتن 20-21 سال ہو گئے تے او ہن اس نے جناب 3 سال تے اس وقت کم از کم وہ بھی 17-18 سال دی جس لے اپنے شوہر حضرت عثمان دے نال جا رہی ہیں اور سیدہ ام کلثوم دی شادی تا ہوئی جناب غزوہ بدر تو بعد حضرت رقیہ دے وصال تو بعد مدینہ طیبہ دے وچ آ کے اس نے او تا کم از کم 22-23 سال دی عمر نو پہنچیاں کھڑیاں جس لے سیدنا عثمان دے نکاح چاہیے سیدی عمر مبارک بھی 18 سال ہے جس نے حضور مولا مرزاد نال غزوہ بدر تو بعد نکاح ہوندا پیا بھئی محبوب دی تا پہلی صاحبزادی صاحبہ 16 سال اور اے میں اپنی ساریاں کتابیں تے سیدھا مضمون ہے لیکن جڑے دوست آتے ہیں نا جو اتنے سال میں جان بوجھ کے وقفہ چا کر دیں جو تا اعلان نبوت دے اتنے عرصے بعد اور نکاح تو اتنے سال بعد پہ نہیں اتنے سال تیرے آکھن نال نہیں اپنی کتاباں دی پیروی کر اپنے بزرگاں نہ چھوڑ ان کرو کتاباں اساں علماء آل تشیع دی رکھ کے محبوب دی پیاری بیٹیاں دی شادیاں دے وقت عمر دا تعین انہاں دی کتاباں دی جو کر کے دینے ہر صاحبزادی صاحبہ تو شادی دی عمر چ نظر آسی اور وقت جی 4 کنیاں تے بھائی قرآن بھی جمع دا سیکھا ہے ساڈے کولے سوال تے تانوں کرن دا حق ہی نہیں بندا ہاں جی تساں اپنی کتاباں پڑھو یہ ہن والے تواڈے آدھن جی ایک صاحبزادی صاحبائی اساں تو تانوں ہن دے بھی آل تشیع فاضل تہران یونیورسٹی تے ہوون تے بھاویں جناب او کس دے تے ہن اسرائیل آخری حملے لبنان دے چایا فاضل ہوون اساں تو تانوں لبنانی یمنی اور اس وقت دے تہرانی شیعہ محقق ہندی ہن دیاں کتاباں ساڈے حضرت نے منگوائیاں سیال شریف حضور پیر سیال نے 4 جلدیں چہرے درشاں اساں تانوں ہن دے زندہ پروفیسر جڑے بیٹھے نا انہاں دی کتاباں شیعہ جو لکھے نے جڑا ایران اس وقت کہ محبوب دی ہک نہیں 4 نورانی صاحبزادیاں ساڈے اوتے سوال بعد ہی کرو پہلے اپنی منجی تلے ڈانگ پھیر کے اپنے گھروں خبر لے کے اپنے علماء تے سوال کرو کہ 4 کنیاں تے کیویں شادیاں ہوئیاں تے کنیے اساں تا ہر وقت تیار ہیں لیکن پہلے اپنے مولیاں کول تپوچ گنو آواز ہک کرو تواڈے علماء دی آواز ہور پاسے پہ ویندی ہے تے تساں ذاکراں دی آواز ہور پاسے جا رہی ہے مہربانی اللہ پاک میری آپ سب دی حاضری قبول و منظور